جڑا بزرگ لوگ کافراں دے اسباب زندگی استعمال کرن تو منع کردے سن، یہ ہوئی راز سی کافراں دے زندگی دے اسباب استعمال کرو گے تو پھر کافراں دی یاد تازہ ہوے گی، پھر کفر ول لوٹ جاؤ گے، تہاڈی توبہ ٹوٹ جانی، برباد ہو جاوے گی۔ سونیا اس حکمت نو سامنے رکھ کے اج کافراں دے نال عشق نہ ہو گیا ہے، کافراں دے خلاف بولن نہیں دیندے، یہ ہور کسے شے نہیں کھچیا، صرف کافراں دے وہ بھانڈے کھچ کے لے گئے نے۔ تا کر کے بندہ آکھدا ہے جے انگریزاں دے خلاف بول دے جے موڑ دیاں چیزاں نہ ورتیا کرو۔ اساں بھی رب دے سمجھن والے ہیں، وہ بھانڈیاں استعمال کرن تو تائیں روکیا گیا سی کدھر خیال نہ تازے ہو جان، کافراں دے اسباب وسائل وال نظر کرن تو تائیں منع کیتا گیا سی کدھر وسیا دل مڑ بھڑیاں لانتیاں دے نال لگ کے برباد نہ ہو جائے۔ اور بولو اے مسلمان، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ۔ اصحاب صدارت، مہمانان گرامی، معزز سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں جناب نو جڑا موضوع سناونا چاہنا وہ ہے توبہ دا صحیح ہونا اور توبہ دا قائم رہنا۔ حدیث شریف چاہتا ہے کل بنی آدم خطاؤن وخیر الخطائین التوابون۔ اولاد آدم سب خطا کار نے، خطا اجتہادی مراد ہوئے تو بلا استثناء، اگر خطا بمانا گناہ اور خطا نفسانی ہوئے تو بال استثناء یعنی با استثناء انبیاء اور اولیاء کاملین۔ تمام اولاد آدم خطا کار ہے الا ما رحم ربی، تمام اولاد آدم خطا کار ہے، انہاں خطا کاراں وچوں چنگے وہ نے جڑے توبہ کرنے والے۔ اللہ تعالی توبہ دی دولت عطا فرماوے، احسان عظیم ہے، لیکن اس باب دے اندر، اس توبہ دے باب دے اندر، اس توبہ والے کام دے اندر دو چیزاں بہت اوکھیاں نے، ایک توبہ نو صحیح کرنا، دوجا اونوں قائم کرنا۔ توبہ نو صحیح کرنا اور توبہ نو قائم رکھنا۔ توبہ صحیح ہوندی ہے جس وقت پچھلیاں برائیاں کیتیاں دا خیال ہی ختم ہو جائے، جنہ چر وہ خیال آن انہ چر توبہ صحیح نہیں۔ توبہ اس ویلے صحیح ہوندی ہے جس ویلے پچھلیاں کیتیاں دے خیال مک جان، خیالات جدو صاف ہو جاندے نے توبہ صحیح ہو جاتی، پھر اس نو قائم رکھنا یہ اس تو ہی بڑا کام ہے۔ خیال مک گئے برائیاں دے، توبہ صحیح ہو گئی، لیکن انہوں قائم رکھن واسطے کی ضروری ہے؟ انہوں قائم رکھن واسطے توبہ دے تروڑن والے اسباب یعنی برائیاں دے اسباب تو دور رہنا یہ ضروری۔ توبہ قائم تاں رہندی جے برائیاں دے اسباب تو بندہ دور رہے، برائیاں دے اسباب وچ پوے گا خیالات پلٹنے شروع ہو جان گے۔ دل جڑا ہے شیشے وانگو، سامنے کوئی شے آئی تے عکس وچ آ گئی، سامنے ہون نہ دو۔ تسی مطالبہ کرو بھی شیشہ سامنے کریے تے رخ نہ آوے، یہ غلط مطالبہ۔
رخ جدوں چاہندے ہو کہ ساڈے شیشے وچ کوئی ہور شے نہ آوے تواڈے واسطے ضروری ہے او دے ال منہ نہ ہون دیو. دل شیشے وانگو ہے. اگر اس دل نو بندہ برائیاں تو بچاونا چاہندا ہے تو اس برائی دے اسباب وال اے دا منہ نہ ہون دے. اسباب وال منہ ہوئے گا تے اسباب دی تصویر دل وچ آونی شروع ہو جانی. جس لے تصویر آوے گی تے ذہن وچ خیالات شروع ہو جان گے. جس لے خیالات شروع ہو جان گے تے دل کھچیچنا شروع ہو جانا ہے. توبہ ترٹنی شروع ہو جانی. تے موڑو زندگی دی کیتی بندہ جھٹ وچ برباد کر بند ہے. اس واسطے وڈا کام توبہ نو قائم رکھنے واسطے یہ ہوئی ضروری ہے کہ برائیاں دے اسباب نو نیڑے نہ لگن دے. میری گل سمجھ آئی نہیں کہ کوئی نہیں؟ ہن پہلے نمبر تے اے بیان کرنا ہے کہ توبہ دے صحیح ہون واسطے ضروری ہے خیالات مک جان. او دے واسطے ایک حدیث مبارک سبحان اللہ سبحان اللہ صحاح ستہ شریف دی سنن. جس لے صحابہ کرام نو مسلماناں نو شراب پیون تو روکیا گیا ہے اس لئے اللہ دے حبیب نے حکم فرمایا، رب سونے حکم فرمایا کہ بھانڈے جنہاں وچ شراب بناندے ہو او بھانڈے جڑے شراب بناون وچ استعمال کردے سو تساں انہاں وچ پانی دودھ کوئی حلال شے بھی نہیں پیونی. کیوں کہ باویں وچ والی شے حلال تے پاک پہ پیندے ہو لیکن کیونکہ بھانڈا شراب دا ہے پیو گے تے موڑ خیال اس لانتن دا آمنا شروع ہو جائیں گے. لہذا خیال پاک کرنا واسطے ضروری ہے اے دے بانڈیاں تو ہی بچو. اس لئے بانڈے شراب دے درختاں دے مٹھاں نو کھوکھلا کر کے وچوں خالی کر کے او بنا ہے سن. کچھ برتن آ مٹکے وچ لک لگی ہوئی یہ ہوندے سن. کوئی برتن وڈے وڈے کدو ہوندے نے ایڈے ایڈے گول یا لمے وڈے وڈے کدو انہاں نو اندروں کھوکھلا کر کے انہاں وچ شراب تیار کردے سن. یہ جتنے بھی برتن سن نا انہاں نو اس وقت استعمال کرنے تو روک دیتا گیا جس لئے اللہ تعالی نے ابتداء شراب نو حرام کیتا تے مسلماناں نو بچن تا آکھیا. گل سمجھائے قربان جاواں رب العالمین جل مجد الکریم دے حبیب سونے نے اللہ پاک دی وحی شریف دے نال حکیم نبی نے حکمت استعمال فرمائی. فرمایا نہ بھانڈیاں وچ پانی نہیں پینا دودھ نہیں پینا کوئی حلال شے استعمال نہیں کرنی کدھر خیال نہ تازہ ہو جائے. کچھ عرصہ میں گزریا صحابہ کرام اہل بیت اطہار انہاں شراب والے برتناں دے استعمال تو مکمل پرہیز کردے سن. جس لئے صحابہ اور اہل بیت دے دل شریف دے اندر خیال ہی آنے ختم ہو گئے
صرف اللہ دا خیال رہ گیا. پھر فرمایا ہن برتن استعمال کر لو کوئی حرج کوئی نہیں. توجہ ہے سونیا. معلوم ہویا توبہ صحیح کرنا واسطے ضروری ہے دل وچوں خیال کڈ لے جان. جنہ چیر برائیاں دے خیال رہن گے توبہ صحیح نہیں ہونی. تا صحابہ کرام نو حکم ہویا برائیاں یعنی شراب پیڑی بناون دے بھانڈیاں وچ پاک شے وی نہیں لینی تاکہ اس لعنت دا خیال نہ آوے. توجہ اس لعنت دا جڑا بزرگ لوگ کافراں دے اسباب زندگی استعمال کرن تو منع کردے سن یہ ہوئی راز سی. کافراں دے زندگی دے اسباب استعمال کرو گے تو پھر کافراں دی یاد تازہ ہوے گی. پھر کفر وال لوٹ جاؤ گے تہاڈی توبہ ٹوٹ جانی برباد ہو جاوے گی. سونیا اس حکمت نو سامنے رکھ کے اج کافراں دے نال عشق نہ ہو گیا ہے. کافراں دے خلاف بولن نہیں دیندے. یہ ہور کسے شے نہیں کھچیا صرف کافراں دے وہ بھانڈے کھچ کے لے گئے نے. تا کر کے بندہ آکھدا ہے جے انگریزاں دے خلاف بول دے جے موڑا دیاں چیزاں نہ ورتیا کرو. اساں وی رب دے سمجھن والے ہیں. وہ بھانڈیاں استعمال کرن تو تائیں روکیا گیا سی کدھر خیال نہ تازے ہو جان. کافراں دے اسباب وسائل وال نظر کرن تو تائیں منع کیتا گیا سی کدھر اے وسیا دل مڑ بھڑیاں لانتیاں دے نال لگ کے برباد نہ ہو جاوے. او بولو اے مسلمانوں. تا کر کے کافراں دے اسباب دے عاشق کافراں دے اسباب زندگی دے عاشق کافراں دے خلاف نہیں سن سکتے بلکہ کافراں دے خلاف ذہن رکھن والیاں دے مارن دے در پے نے ختم کرن دے. اے لعنتی اصل وچ اوہی پرانے نشئی جنہاں نو کفر دا نشہ لگا سی. عرضی اسلام آیا کلمہ پڑھ بیٹھے لیکن وہی بھانڈے استعمال کیتے یرانے پھر لگ گئے. سونیا تا کر کے سونے نبی دی شریعت نے دسیا او مسلمانوں جے توبہ صحیح کرنا چاہتے ہو خیال ہی ختم کر دیو. توجہ ہے سنو. کافراں نے مسلماناں دے دلاں وچ اپنے کفر تے اپنی برائیاں دے خیالات نویں تازے کر کے ہر دم ہر وقت بالکل جگا کے رکھن دا طریقہ ایو کیتا ہے کہ اودیاں موویاں نے اودیاں فلماں نے اودیاں تصویراں نے اے او لعنتی اسباب نے جڑے ہر ایک دے اکھ وچ دل وچ او دے خیالات ہی تازے رکھدے نے. مسلمان اج دا بھاویں پیر بھاویں مقسم خدا دی کر کے آنا او دے دل دا شیشہ گندے خیالات تو صاف ہو سکدا ہی وہ کر کے ویکھ کیویں کرے گا. میری گل نہیں سمجھے. یہ ہوئی راز پروردگار نے فرمایا وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا أَيُّهَا الْمُؤْمِنُونَ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ. ایمان والو اللہ ول توبہ کرو تے سارے کرو جے توبہ قائم رکھنا چاہتے ہو. توبوا الی اللہ جمیعا سارے کرو.
حکومت بھی توبہ والی ہوے، عوام بھی توبہ والی ہوے، پیر بھی توبہ والے ہون، مولوی بھی توبہ والے ہون، سارے توبہ کرو تاکہ سارے دی قائم رہے۔ لعلکم تفلحون، فلاح دا معنی ہوندا ہے مقصد پا لینا، کامیابی حاصل کر لینا، تے مقصد مومن دا ہوندا ہے جنت۔ رب فرماندا ہے جے توبہ نال جنت جانا چاہندے ہو تے سارے توبہ وچ رہو تاکہ کسے دی ٹوٹے نہ۔ جے سارے گندے ہو جان تے چند بندے وچوں توبہ کرن تے مڑ فلاح نہیں پان گے۔ توبہ چند دن کرن گے لیکن توڑ نہیں چڑھے گی۔ فلاح دا مطلب ہی ہوئے جیڑا آندے نے نا بھریا اس دا جانی ہے جس دا توڑ چڑھے۔ اللہ فرماندا ہے جے بھریا توڑ چڑھانا چاہندے ہو نا تو مڑ سارے توبہ کرو، نہیں تے مولوی بھی نہیں رہن لگا توبہ تے پیر بھی نہیں رہن لگا، سارے رڑ جان گے۔ ایو رب دا سنو، یہ اللہ دا قرآن ہے۔ توجہ، ہوں پہلا کی کرنا پہنتا؟ توبہ صحیح اس لیے ہوندی ہے جس لئے خیال مکن، خیال مکاون واسطے ضروری ہے اسباب جڑے ہیں برائیاں دے انہاں تو بھی یاری توڑ لو تے بالکل تعلق مکا لو، جس لئے مکا لو سو مڑ تہاڈی توبہ صحیح ہو جاسی۔ کیوں کہ خیالات میں بولتے صحیح نا، خیالات مک جان۔ مرشد ایسا پھڑی جڑا مرشد ایسا پھڑیے جڑا دھوبی وانگوں چھٹے، نال نگاہ پاک کریندا کریندا، لال نگاہ دے پاک کریندا، وچ سجی سبون نہ سٹے، ہر ایک میلو صاف کریندا، وچ ذرہ میل نہ چھڈے، اس نو مرشد اوے پھڑیے باہو باہو، اس نو مرشد پھڑی یہ باہو جڑا نو دے وچ وسے، درویش سنگیا لولو وچ وسن دا مطلب یہ ہوئی ہے دل وچ مرشد انج وس جاوے برائی دا خیال ہی مک جاوے، صرف مرشد دا تے شرع دا تے اللہ رسول دا خیال رہ جائے۔ پہلا ایویں ہی ہوندا ہے، پہلے مرشد دا وسدا ہے خیال، مرشد تو رسول دا وسدا ہے، رسول تو خدا دا وسدا ہے۔ کڈے بے وقوف تے بدھو نے ہو جڑے آکھن مرشد دا خیال شرک ہے، اونتری دا ایسے خیال تو رسول دا خیال ملدا ہے، رسول دا خیال تو خدا دا خیال ملدا ہے۔ بولتے صحیح نا سجنا، قربان جاواں
مکانا توبہ صحیح کرنا ضروری ہے، ادھر مرشد کی نگاہ ہوئے، ادھر اسباب تو بچیا جاوے۔ آخر حکیم الامت کائنات سب تو بڑے حکیم رسول اکرم اللہ وحدہ لا شریک حکیم نے کیوں حکم فرمایا بانڈے استعمال نہ کرو؟ اس لیے بھاویں تسے چنگے کام واسطے پاک شے واسطے استعمال کرنے نے، مگر حالے نواں نواں کام ہے، کدھر خیال نہ تازہ ہو جاوے تو بول دے نہیں۔ اچھا ایتھے میں ایک نقطہ عرض کردا ہوں نا، تھوڑے علاقے چ نواں ہے کہ وہ شراب دے بانڈیاں چ پیندے کی سن، پہلو تو شراب بنتی سی نا، مڑ توبہ تو بعد فرمایا استعمال ورتنے نہیں، انہیں کی پانی پیونا سی نا، دودھ پیونا سی، شے پاک سی مگر بھانڈا پلیتی دا سی، شے حلال تے پاک تے بھانڈا پلیتی دا، تے فرمایا تساں پاک ہونا چاہندے ہو تے انہاں بانڈیاں تو ہی بچو، یہ پاکی یہ حلال تے پاک شے نہیں استعمال کرنی۔ اتو تساں آپ سوچو، جڑے فلماں بناندے نے مولوی تے پیر، وہ آکھن ساڈی فلم صحیح ہے پاک ہے تے مان لینے چل تیری پاک ہے، تے جھگڑا اے ویکھ تیری پاک ویندیاں وہ خیال پلیت دے شروع ہو جان تے مڑ ایندا کی بن سکے؟ اے جڑے بہانے بنا کے نا تے اپنیاں فلماں تے موویاں جائز کر دیں، انہاں دی دلیل پہ تروڑنے آ، وہ آندے نے ویکھو جی ساڈی تے مڑ پلیت نہیں نا، کنجراں دی پلیت ہے، تے اساں آکھاں گے گل چلو تیری جے من بھی لئیے، منن والی تے کوئی نہیں بھی تیری جے پاک، چلو جے آکھیے بھی صحیح بھی تیری پاک ہے، تے اے دس جڑا صحابہ پانی پیونا آئی وہ تے پاک سی نا، جڑا دودھ پیونا آئی وہ تے پاک سی نا، تے ڈکیا مڑ کیوں بول دے نہیں کہ اے تہاڈا پاک پیونا پلیت بانڈے وچ، یعنی پلیت شے دا بانڈا، بانڈے تے جدوں وچوں نکل گئی پلیتی پاک ہو گئے، لیکن فرمایا موڑ تساں استعمال نہیں کرنا، کیوں بھی خیال نہ تازہ ہوئے۔ اے دا مطلب یہ نکلیا کام باویں کوئی جائز بھی ہوئے نا، جائز بھی ہوئے لیکن کسے نجائز طریقے نال کرو نا، یعنی نجائز شے دے اندر کرو کوئی چیز استعمال تو وہ بھی نجائز ہو جانی، اس واسطے کہ خیال دا موڑ سبب تے راہ بن جس۔ یہ مطلب ہے واقعی انہاں دا بٹھا گول ہوئے، انہاں اپنی پاک تے چلائیے، انہاں دی مان لئیے، اپنی دے پاک چلائیے، لیکن لوکاں دے گھراں چ ہر گھر چ پلیتی دی او راہ چا کھولی، او راہ کھول گئی۔ جیڑے خیال تو نبی ڈکدے سن وہ خیال کی تھڈو تصویر تے ہر شے، ہر کنجر کافر دی ہر مسلمان دے گھر چ آئیے ہیں، مڑ اے وچ سبب بن گئے، سبب بن گئے ہیں۔ اے آندے بابا ناس اے اگر اے کہندے نبی سرکار دے اس اصول دے مطابق اے کہندے کہ یار نا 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 تسی ساڈی پاک ہی نہ لو، کیوں مت پلیت تک پہنچ جاؤ، یار اصول تے بندا سی نبی سونے دے مطابق کہ ساڈی پاک نہ لو، مت تساں سمجھدے ہو بھی ساڈی فلم پاک ہے، تساں پاک ساڈی نہ لو، مت پلیت وچ پے جاؤ۔
حق تے بنتا سی پر انہیں وہ مکالا ملیا ہے نہ انہوں دا اپنا دویندا نہ دوجیاں دا دویندا ہوں توجہ فرمائیے کوئی نہ اگر کوئی سوال کرے چشتی تو میں بھائی جائز نہیں سمجھدا میں اونج دلیاں تو ہار بیٹھا توبہ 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 ایتھے ہن کتنے بندے بیٹھے ہو سن جڑے ٹچ موبائل لے کے میری فلم بنا رہے ہیں مینار کسے رکھ کے کسے گیلری رکھ کے کسے کیوں چوری اخیر مور ہر نہیں پئی میں اونج ہر کے ساتھ چھڈ گیا باقی اونج مینوں رب وس دے تے میں تواڈے موبائل ہی بن دیاں تے ہر شے بن لیکن بغیرت وقت ہو گئے نا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری او کافر کتے نے قرآن وچ رکھیا حدیث وچ رکھی نعتاں وچ رکھیاں نے مگر لعنتاں دے نال رکھیاں نے وچ نعتاں وی نے وچ لعنتاں وی نے میں خود تجربہ کیتا ہے اکھ نال خیال اٹھیا 4 دن کتاباں وچوں کڈاں نایاب کتاباں کڈاں جدوں بھی کتاب کڈن لگدے سا پہلو حرام زدگی ویکھنی پیندی سی او پھر مینوں گل یاد آئی سارے نبی سونے نے سچ فرمایا او پانی نہ پیویا جے امام بخاری پاک تار ہے ابو حنیفہ پاک تار ہے اے ساڈے اعلی حضرت پاک تار ہے مہر علی پاک تار ہے خیال واگدار ہے انہاں کیا او جیڑے پاسے جیڑے کم نال پلیتی دا راہ کھلدا ہوے بھاویں جائز بھی ہوے تاں وی نہیں کرنا اکے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق کشتہ عشق و رسالت امام الغیرت ترجمان حقیقت پاسبان رسالت پاسبان دین مصطفیٰ پاسبان مسلک رضا استاد العلماء فخر العلماء کنز العلماء تاج العلماء زینت العلماء حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب ایمان بالکل اکھن کتاب کڈن لگا او جی بخاری دی فلانی شرح وچ پئی پہلو ڈیڈ ننگا ہے چڈے ننگے نے ننگی رن پئی ہے پہلو اونوں ویکھو بعد وچ بخاری ویکھو لعنت پہلو لو تے رحمت مگرو کیڑی لبسی وہ بہت ہی کتے دا پتر ہے یہودی دنیا وچ حرامدیاں دا اگر سردار ویکھنا ہوے دنیا وچ ٹردا ابلیس ویکھنا ہوے تے یہودی ویکھو اللہ نے ایویں نہیں فرمایا یسعون فی الارض فسادا او تے فساد واسطے بھجے پھردے نے لکھ لعنت تے انہاں کافراں تے منافقاں تے جڑے سوراں دے سور آکھن مولوی دہشت گرد نے کتے دا پترا قرآن فرماندا یہودی دنیا وچ فساد دا ساری کوشش اودی ہوندی ہے لعنتیاں اودے جرانے جوڑنا مولویاں واسطے بہانے بنانا سور دیا بچیا کتے دیا پترا تینوں باندر ملا نے جڑے تینوں اپنا پیشوا برابر منی بیٹھے نے اساں تے حضور دے جوڑے پاک دا صدقہ تینوں جتی دی لوک تے نہیں لکھ دے ساڈے اگے کیڑی شے ہے سونے ادھر ویکھ توبہ صحیح ادوں ہوے گی جدوں خیال پاک ہو جان گے خیال پاک کرنا ضروری ہے کوئی پلیتی کا سبب استعمال نہ کرو تاکہ خیال تازہ نہ ہو جاوے آئی جے سمجھ کے کوئی نہ ادھر ویخ خیالات پاک کرنے اسباب تو دور رہنا ضروری ہے اسباب کی نے اج دے بہت اسباب نے پرانے زمانے میں سنگتاں علاقے بھیڑا علاقہ ہے
توبہ قائم نہیں رہنی، سنگت بھیڑی ہے توبہ قائم نہیں رہنی. کیوں؟ جدو یار بھیڑے سامنے ہو کوئی گل نہیں بڑی برائی بھی کر دے فوراً سٹ بجدی ہے دل تے. وہ تے کوئی قسمت والا ہوندا ہے، کئی ویلیاں موتی لے دریا جڑا مڑ قائم رہ جاوے. ادھر ویکھ ایدے اوتے او صحیح حدیث جڑی مشہور ہے 100 قتل والے بندے دی مولوی بیان کرتے ہیں، لیکن یہ نقطہ نہیں دسدے. 100 قتل ہو گیا جی. دیکھو ہو گیا سی پہلا ایک جہل درویش بن کے بیٹھا سی، وہ کھل گیا میری توبہ ہو سکتی ہے کہ نہیں. انہیں آخیا 99 قتل کیتا ہی توبہ کتوں ہو سکتی. انہیں انہوں ہی مار چھڈیا 100 پورا کر کے. جس لے ایک عالم درویش کول گیا سی، پہلا جاہل درویش سی اگوں عالم درویش سی جڑا شرع رسول بھی سمجھن والا سی. وہ کول پوچھدا ہے، وہ آندا ہے توبہ بندے وچ کوئی رکاوٹ نہیں بن سکتی جنہ چر سورج مشرق کلوں چلتا رہنا. جس لئے مغرب بلوں چڑھے گا اس نے دروازہ بند ہو جانا. حالے دروازہ کھلا ہے توبہ دا کر لے. لیکن انہیں کوئی نصیحتاں کیتیاں. انہیں آخیا اگر اپنی توبہ قائم رکھنا چاہنا ہے تو جڑے پنڈ چ رہندا سیں وہ پنڈ چھڈ جا. وہ پنڈ ہی چھڈ جا، وہ سنگت چھڈ جا. جے انہاں بھیڑیاں دے پنڈ چ رہے گا پھر تینوں خیالات تازے ہون گے، توبہ ٹوٹ جاوے گی. جے توبہ قائم رکھنا چاہنے برائیاں دے اسباب تو دور ہو جا. تے برائیاں دے اسباب وچوں ایک سبب یہ ہوئی ہے کہ پرانی سنگت، برے ویلے دی سنگت صحبت ہوئے. تو مڑ سمجھ خیالات اٹھنے شروع ہو، توبہ ٹوٹن کا پھر سبب بن جانا ہے. بولو جے مسلمان اپنے اسلام دے قائم رہنا چاہنا ہے، اس درویش نے آخیا پچھلے پنڈ نہ جا، پنڈ بدل دے کوئی اللہ دے نیکاں دا پنڈ لب جتھے تیری توبہ قائم رہ جاوے. ہن ادھر ویکھ او دی توبہ سچی رب دی بارگاہ وچ کدوں بنی؟ جدوں نے آکھیا لے پھر ہر شے چھڈ دتی. ہن پچھلیاں دا پنڈ تے پچھلے یاراں دا منہ نہیں ویکھنا، آپا اوپریاں دے پنڈ ہی ٹر جانے بھاویں اوپرے ہیں مگر رب دے دے ہیں. سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق. خوشبو اولیاء پیر طریقت رہبر شریعت آفتاب مہرویت قدوۃ السالکین زبدۃ العارفین پیکر صدق و صفا سراپا تقوی و اخلاص ولی کامل مرشد کامل حضور خواجہ خواجگر حضور خواجہ محمد شفیع چشتی صاحب. توجہ ہے. رب سونے کیوں زمین منائی؟ اس کہ زمین نو منو فرشتے ہو زمین کچھو کیڑے بنے دی وڈی ہوندی، وہ وڈی ہو رہی سی. توجہ ہن وڈی ہو رہی سی نیکاں والے پاسے دی تے چھوٹی ہو رہی سی بریاں دے پاسے دی. لیکن وہ دی نیت یہ ہوئی سی کہ نہیں ادھر جانا ہی نہیں، کٹ دتا. اس پروردگار نے کرم کیتا، اس ایدڑے منے والے نیکاں دے پاسے والے نوں آکھیا تو سنگڑ چھیتی کر.
کیوں یہ توبہ پکی سچی ہے، یہ بالکل دلوں کٹی جاندا ہے تے اینو آپاں بخشنا ہے۔ یہ ہن انہاں دے علاقے دا شمار نہیں کرنا، یہ ادے دے علاقے دا شمار۔ اب بولو گل سمجھنا۔ ہن یہ حدیث مولوی اس نقطے نو کدی بیان نہیں کرتے، وہ صرف اتنے ہی رہندے نے۔ 100 قتل والے بخشیا گیا تے تو بھی بخشیا جس اونترا مرے، پر یہ بھی تے ویکھ پچھلی گل بھی تے پوری کر بھی رب نے جو اونوں بخشیا کیڑی گلوں بخشیا، او دی سچی توبہ دے سچی ہون دی پکی نشانی اس ویکھی کی کہ یہ بالکل جڑا شہر تے علاقائی رشتہ دار برادری ہی چھڈی جاندی تے ہوراں دے پنڈ چلیا نیکاں دے کیوں آکھے یار اے چنگے نے او مندے نے ایدے گیا تے موڑ نہ برا بن جاواں۔ توجہ نہیں فرمائی۔ برائی تو جڑا اینا بچنا چاہتا ہے، رب سونے نے دسیا میرا حق بندا ہے مینوں جنت عطا فرماواں۔ بولو سنو، اچھا او تے سچی دسے نے، او تے برائی انج چھڈی کہ بریاں دا علاقہ تے قرب ہی چھڑ دیتا۔ ایویں تے اساں انج مکالے ملے نے، ساڈے بندے اتھے رہندے نہیں، جاندے ہی کئی یورپ نے تے جڑے اتھے رہندے نے انہاں آکھیا چل جے اساں اوتھے نہیں جا سکدے تے انہاں نوں ایتھے لیا کہ موبائل یا کسے نہ کسے رنگ وچ بوجھے چ رکھ لینے ہیں، دل وچ گھات لینے ہیں تے توبہ مڑ بڑےواں ہووے۔ ہن لانتی انج ہلکے ہو گئے جڑا توبہ والا انہاں نوں دس پیندا ہے اون دے پنیاں وچ پیندے۔ ایویں ہے کہ غلط؟ کیوں پنیاں وچ پیندے نے؟ کہ کفر انہاں دے اندر گیا ہے پاک، یارانے کفر دے وچ جدوں پاک گئے نے مڑ کے آندے نے، اے آندے نے ہن جڑا نیکاں دے پنڈ گئے اینوں مکاؤ۔ کتیاں دے پنڈ دے عاشق ہی انج بن گئے۔ تے میرے خیال دے اللہ پاک معاف کرے گل کدھر غلط نہ ہوئے، جی میں او دی توبہ سچی سی نا بابوریاں دے یاراناں دے پنڈ ہی چھڑ دیتا تے رب آکھیا زمین سوڑی ہو نیکاں دے علاقے دی۔ تے میرے خیال دے اللہ معاف کرے ساڈی کدھر زمین ادھروں نہ سوڑی ہونی لگ پوے، رب بھی جاندا ہونا زمین سونگڑ مت بخشیندا ہوئے۔ توجہ نہیں فرمائی، بول دے نہیں جی؟ ہائے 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 ہائے، ہن او سنیا بہت گزارا اوکھا ہو گیا، بہت گزارا اوکھا ہو گیا۔ میں بڑا لڑدا سا بساں میں پہلوں بڑا لڑدا، گڈیاں تو ہن شروع کیتیاں، پہلوں بساں حنیف ربانی صاحب نو پتہ ہے کدی چھت تے بیٹھے ہوندے سا، کدی لڑ کے آوندے سا، پر سچی پوچھدے ہو نا باویں لڑدے بھی سا نا، وہ حرام زدگی دے اوتے مڑ جدوں اکھ جاونی تے فوراً مڑ چوٹ کوئی واجی جانی دل دے، سچی پہ دسنا کوڑ نہیں مارنا۔ انہاں حرامدیاں دے نال سفر کر کر کے بھی اپنی تباہی لا بیٹھے، باویں لڑدے سا موڑ او یعنی ان سمجھو واقعی ہن برائی اتنا ہو گئی ہے کہ ہاتھی بھی ہوگے نا، ہاتھی اس چکڑ چ او بھی نہیں کھلو سکتا، اس بھی تلک جانا۔
عجیب یہ ہوں جڑے سڈے واسطے مشکل اوقات نے وہ یہ نے کہ چلو جی میں انی کہانی توبہ کر بیٹھے ہیں، ہوں جڑے سڈے حکمران ہیں وہ ساری توبہ تے توبہ رہی، سانو نہیں رہن دیں، چلو مگروں لاندے توبہ ساڈی تے مڑ ساڈے مقدر سن، کم از کم سانو تے جین دا حق دے تو وہ بھی نہیں دیں گے۔ پھر میں اساں یہ کہن دے حقدار تے مڑ ہیں نا کہ یار تساں آخ دیو اساں انصاف کرنے ہیں تو مڑ تھاڈے نال گفتگو تے کرو، گڑا پوئے ساڈی توبہ تے جیڑی منے لگ گئی تسی ساڈی جان جو لینا چاہندے ہو تو موڑے نہیں کرو، ساڈے نال گل کرو، اگر تسی ہوو ظالم تے مرو آپ، اساں تانوں مارن جوگے نہیں، سمندر وچ جا گوتے لو تے تہاڈا ککھ نہ رہے، تے جے تساں پو کوڑے ظالم تساں نہیں بن دے اساں بن، سانو پھیلا دو، سانو ختم کر دو، میری گل نہیں سمجھ، لیکن خدا دا خوف تے انہاں نوں میں آندا ہی نہیں، سیدھی گل، جیڑا خدا نو مننے خدا دا خوف اساں اونوں آکھنے کر، جیڑا نہ مننے اونوں ضرور آکھنا خدا دی بے عزتی کرامنی، میری گل نہیں سمجھے، یہ گل ٹھیک ہے ربانی صاحب بالکل سانو پتہ ہے جو کچھ بنتا ہے صرف مولوی مسلمان واسطے، غریب واسطے تے دین والے واسطے، باقی کسے واسطے کچھ نہیں بنتا، جی کچھ نہیں بنتا تو ظالمو کم از کم اینا تے کرو، ساڈے نال سانو مار دیو لیکن ایک وارا ساڈے نال کوئی گل تے کرو نا، اساں کوڑے پئیے تے سانو مار دیو، جے تساں کوڑے پئیے پو تے ڈوب مرو، آکھو آمین، یہ گل ٹھیک ہے کہ نہیں؟ بول دے او ہائے او میرے سونے ربا، ہنجو اکھیاں تو وگ گئے ہنجو اکھیاں تو وگ گئے، کعبیاں پتھر تیرے اج گرجے چ لگ گئے، کعبیاں پتھر تیرے اج گرجے چ لگ گئے، سید یہودی دے گرجے چ لگ گئے، ملا یہودی دے گرجے وچ لگ گیا ہے، مسلا یہودی دے گرجے وچ لگ گیا ہے، اٹا کعبے دیاں لگ کافر دے گرجے وچ گئیاں، ہنجو میریاں نہیں سونے مدینے دے تاجدار دیاں، ہنجو اکھیاں چوں وگ گئے نے، او کعبیاں پتھر اجی گرجے چ لگ گئے، اوے ہن ایسی اٹ نہیں لبدی جے دے نال کوئی خدا دا گھر چ تیار کریے،
مرو بولو میں کیا آخیا ہے ہوں انج دی اٹ نہیں لبدی جس خدا دا گھر تیار کریے میری گل نہیں سمجھے جی اس گھروں امید رکھنے اتوں اٹ لبنی ہے پتہ کرنے وہ اٹ چلی گئی ہے گرجے وہ لگ گئی اینو ہی اقبال نے فرمایا ہے ہائے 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 بولو ساڈے کلندر اقبال نے فرمایا تربیت عام ہے پر جوہر قابل ہی نہیں تربیت عام ہے پر جوہر قابل ہی نہیں جس سے تعمیر ہو آدم کی یہ وہ ہی نہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق گفتار میں لذت بہت پیاری باتیں جن کی بہت ہاری دنیا باتیں جن کی تو بہت ہے بھاری دنیا جن کے سامنے آ رہی حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب ساڈا اقبال فرماؤندا ہے میں ماہیے وچ لے آندی ہے انہیں شعر گائی فرماؤندا ہے تربیت عام ہے مسلمان بناون دیا کوششاں نے پر اگوں جوہر قابل ہی کوئی نہیں او مٹی رہی نہیں جیڑی مٹی دے نال حضرت آدم دی دوبارہ تعمیر ہو جائے مطلب یہ ہوئی ہے ہوں وہ مسلمان کوئی نہیں دسدا جہد نال اسلام دا کم ہو جاوے تربیت عام ہے پر جوہر قابل ہی نہیں تربیت عام ہے پر جوہر قابل ہی نہیں جس سے تعمیر ہو آدم کی یہ وہ دل ہی نہیں اب بولو اے مسلمانوں طرح میں تقریر گھٹا دیتی گھنٹہ پاؤنا راتی لاہور بولیا 20 منٹ کیوں طرح گھنٹے کھپ سنگ پاڑ کے فارغ ہو ساڈے مسلے دی کھوتی اوتھے دی ایسے کافراں دے مگر پیار آتا ہے ہوں سکول نہ پڑھاویے تو مڑ کیدے لے جا پگڑا پوی خدا دا 3 گھنٹے دی محنت ایک جھاٹے چ ایک بکواس نال ہی ختم دلیلاں دے دے سمجھا سنگ پھٹ جاندا 2 3 دن بولن جوگے نہیں رہندے ہکے گل نال سواگا پھیر کے مٹھو آ پہ جانے یہ تے ہالے مٹھو ہے توجہ ہے سونے قسم اللہ دی کر گیا نا جی حضرت نوح علیہ السلام اپنی قوم تو تنگ پہ گئے سن 950 سال سمجھایا بندہ باز نہ آیا صرف 70-80 بندے نکلے آپ انہوں لے کے اپنے بیڑے وچ بیٹھ گئے طوفان آیا ہر ایک شہر اوڑ کے لے گیا صرف آپ دا بیڑا بچیا یا آپ دے بیڑے والے بچے سنگیا وہی حال بن گیا ہے 950 سال انہیں سمجھایا 80 بندہ باز آیا باقی طوفان دے منہ وچ آیا سمجھا 30 سال ہون لگے نے سمجھا اک تھک گئے 80 بندے ہی سامنے دس لے بہتے ہو جائے نے کپڑا جھاڑ دے نے
وہ گل نہیں کھویا ہوندی گل سانو ہکا ہوندی ہے تے ہزاراں کیسٹاں کیویں بھری گئی ہیں ہن سچی دسیا جے مووی کھلا جڑا ہے مووی کھلے واسطے میں کڈی سونی دلیل دتی حدیث تو نہیں دتی سچی دسیا نے لیکن میں قسمیہ پیا کہنا بہتے یہ ہوئی آکھن گے پتہ ہی کوئی نہیں جگ کتنے جا رہا لے جگ وڑ گیا تیرے پانڈے ایڈے بھڑے دماغ اقبال جیسا بندہ اخیر آخد ہے وہ اندر رب آخد ہے کہ ٹھیک تساں سارے تربیت نو لگے کھڑے نے لیکن اے دسو وچوں کوئی ایک بندہ ہی ہو جا نکلدا ہے جیڑا ساڈے دین دے وچ کم آوے ارے تربیت عام ہے پر جوہر قابل ہی نہیں بول دے ہو میں اثر پڑھ کے بیٹھا میرے گھر اثر دا وقت ہو گیا توجہ ہے گل سمجھو میں او چیف والے مسئلے دا بیان دیتا سارا بیان ایویں او دا کوئی اثر لین دی بجائے انہاں میرے ہل پولیس گل دتی جواب ایک گل دا نہیں آوندا ایک گل دا ایویں دندیاں کڈن گے گل ایک دا جواب نہیں قسم خدا دی کر کے آنا جدن حکومتاں والے تے سارے یورپ والے ایک گل ساڈی دا جواب دے دیں اساں کھلی چھٹی دینے سارے نو لا دیں ایک نہ رہن عقل والے کوئی نہیں قرآن و حدیث دی کلی گل کوئی نہیں عقل والے کوئی نہیں میں اساں چیلنج نہیں کیتا بھی قرآن حدیث ایک منے چ رکھو آؤ صرف عقل نال ہی گل کرنے ہاں اگر عقل نال دلیل تسی جیت جاؤ اسانو مار دیو جی اساں جیت جائیے تو تسی ڈوب مرو یہ لفظ ساڈے پر دس دن اساں فسادی کوئی نہیں دہشت گرد کوئی نہیں میں یہ پیانا بھی اسی ایڈے مارے ہاں بھی تسی ہار جاؤ تو ڈوب مرو اساں یہ نہیں آندے بھی تسانو ماراں گے اساں ماریے کیویں ایڈے مڑ کمینے کوئی ہون گے جڑے آکھن اے فسادی نے بول دے نہیں سبحان اللہ مڑ سانو کوئی فسادی آکھے کوئی ڈوب مرے سونیا گل صرف اتنا ہے اساں ہن ایسے خطرناک مرحلے تے پہنچ گئے ہاں کہ ساڈی توبہ کامران تے جتھے رہیا ساڈی جان کامرانی اوکھی بس دعا کر او پروردگار ساڈے ایمان تے ساڈی جان نو اپنی امان وچ رکھ لے آخر دعوانا ان الحمدللہ